ہر عالم دی اپنی طبیعت اور مزاج، ضروری نہیں کہ ہر بندے دے سامنے آدمی اپنا تقوی نکھال چھوڑے۔ مولانا نے جام پوری میں کو آئے کہ ہونی فرمائے نے ویڈیو بند کر چھوڑے سو، میں عزیز اپنے حمزے کو آکساں بھی ویڈیو بند کر چھوڑے، گفتگو سارے سنگن سو انشاءاللہ فائدہ بڑا تھی سی۔ کھڑی ہے تھی برکت بس۔ بسم اللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء صلی اللہ علیہ وعلا آلہ وصحابہ وبارک وسلم صلاة تکون للنجات وسیلة ولعلو الدرجات کفیلا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ صدق اللہ العظیم قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم انک لست بخیر من احمر ولا اسود الا ان تفضله بتقوی صدق رسوله النبی الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ تمام حضرات ایک مرتبہ حضور انور صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تدرود مبارک پڑھ گنو۔ اللہم صلی اللہ اللہم بارک علی محمد وعلی آل محمد۔ میرے دوستو، بھائی اور بزرگوں، دعا ہے کہ اللہ تبارک و تعالی مجھنا چیز کو تسا حضرات دے سامنے خداوند عالم کلمات حقہ بیان کرن دی توفیق عطا فرماوے، اور تسا حضرات کو کلمات حقہ سنن تو اس دوت عمل دی توفیق عطا فرماوے، اور جب تک زندگی ہے حضور انور صلی اللہ علیہ وسلم دی شریعت مطہرہ دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماوے۔ میرے دوستو، آج توارے نال ساری پہلی ملاقات ہے۔ خداوند عالم اس ملاقات کو اپنی بارگاہ دے اندر قبول فرماوے۔ حضرت مولانا سلمی صاحب، حضرت مولانا خلیل الرحمن صاحب، اللہ تبارک و تعالی ان کو صحت نصیب فرماوے۔ میری میں تھوڑی جن تو کو عرض ہو سی، اگر تمام حضرات میں قریب تھی ہو تو انشاءاللہ چند گالی کرے سوں جڑیاں دین دا گالی ہو سن، تاکہ تو کو بھی سمجھ آ ونجن، تواڈے واسطے بھی راہ نجات ہوئے، میرے واسطے بھی راہ نجات ہوئے۔ میں قریب پچھو کنے نوجوان آ ونجو، بڑھے حضرات بیٹھ رہا آ ونجو، قریب آ ونجو، فائدہ تھی دے۔ میرے دوستو، بھائی اور بزرگوں، اللہ تبارک و تعالی نے انسان کو اشرف المخلوقات بنائے، گویا کہ اس زمین دوتے انسان کو بادشاہت عطا کیتی ہے، مگر انسان دی زندگی دے
لمحے لمحے دے مطابق لمحے لمحے دے اتے اللہ تبارک و تعالی نے اپنا قانون بھی نال بھیجے، اور اس قانون دا مطلب اور مقصد اے ہا کہ انسان اس زمین دوتے تو وینا پائیں تے اپنی زندگی کو بسر اس طریقے نال کری۔ زمین دوتے تسا لوگ دے دے ہو کوئی مشینری تے موٹر ایسا خرید کریں دے ہیں، نال اندے ایک ورکائی مل دے جو اس مشینری کو اس طریقے نال چلاونے۔ اگر اس مشینری کو بڑھاون والے آدمی دی ہدایات دے مطابق چلایا ونجے تو وہ مشینری اچھی چل ویندی ہے۔ اللہ رب العزت نے انسان کو زمین دوتے بھیجے اور اپنا قرآن مقدس راہ ہدایت واسطے دے چھوڑے کہ انسان تو اپنی زندگی دے کئی لمحے دے اندر پریشان نہ تھی ہوئی جو میرے کنے کوئی ایسا طریقہ نہیں جس طریقے دے اندر میں اس لمحے دے اندر اپنا وقت گزارا۔ اللہ نے توقع تے میں کو اپنا پیارا محبوب نبی عطا کیتے، ایسا نبی جے کو ختم نبوت دا تاج پوا چھوڑے۔ اللہ نے اس کنے پہلے 1,24,000 کم و پیش انبیاء زمین دوتے بھیجن۔ انہیں انبیاء دا مقصد زمین دوتے آمن دا ایو ہا جو ای قوم کو علاقے والے لوگوں کو راہ ہدایت مل ونجے۔ جو آدمی اس وقت دی نبی دی گال کو من گئے اس آدمی دی دنیا بھی کامیاب تھی گئی ہے تے آخرت دی بڑی زندگی بھی کامیاب تھی گئی ہے۔ جس انسان نے وقت نبی کنے منہ موڑے اس انسان دی نہ دنیا رہی نہ آخرت دی زندگی رہی۔ اللہ تبارک و تعالی دا اعلان او 1,24,000 کم و پیش انبیاء لوگیں دے سامنے بیان کریں دے رہے۔ بعض لوگ ایسے ہن جنہیں وقت نبی دی گال کو من گی دے، اور بعض ایسے ہن جنہیں وقت نبی دی گال کو نہیں منیا، اور بعض بدبخت ایسے بھی ہن جنہیں وقت نبی کو تکلیفاں بھی پہنچائیں۔ انبیاء دی عظمت کو سلام ہے۔ میرا پیارا عزیز، اللہ نے زمین دوتے اپنے پیارے پیغمبر بھیجن اور انہیں کو حکم فرمائے، اے میرے پیارے نبیو، میں تو کو زمین دوتے اس واسطے بھیجنا پیاں جو علاقے والے لوگوں کو زمین دوتے راون والے لوگوں کو خواہ توارے قریبی رشتہ دارن دوست و احبابن توارے علاقے دے اندر راون والے لوگن، انہیں کو میں خدا دی توحید دسو جو اللہ سب کچھ کرن والا۔ اللہ نے تو کو زندگی عطا کی تھی، اللہ نے تو کو جسم عطا کیتا، اس جسم دے اندر اللہ نے تو کو اکھ والا نور بھی عطا کیتے۔ زمین والے لوگوں اگر اللہ دی توحید کو چھوڑ دیتا اپنی جبین نیاز کو غیر دے دروازے دے اتے جھکے سو، یاد رکھا ہے دنیا دے اندر بھی ناکام تے آخرت دی بڑی زندگی دے اندر بھی ناکام۔ میرا پیارا عزیزہ اس گال کو بھی یاد رکھتا جا، وقت نبی نے لوگیں تک دین کو اللہ دے حکم کو پورا دا پورا پہنچا دیتا، لیکن بعض لوگ ایسے ہن جنہیں وقت نبی دی گال کو نہیں منیا، بعض لوگ ایسے ہن جنہیں وقت نبی کو تکلیفاں دیتا۔ اللہ دے نبی زمین دوتے تکلیفاں برداشت کریں دے رہے، ظلم و تشدد برداشت کریں دے رہے، لوگیں دا تانا برداشت کریں دے رہے، لوگیں دا ظلم و ستم برداشت کریں دے رہے، لیکن اللہ دے اعلان توحید والے کنے دس بردار نہیں تھے۔ اللہ دے قرآن مقدس نے بیان کیتا، اللہ تبارک و تعالی نے اپنے نبی دے متعلق بیان کیتا، میں اپنے نبی کو زمین دوتے بھیجا۔ زمین دوتے لوگ ایسے بھی موجود ہیں وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ حق، میرے نبی کو ناحق قتل کر دیتے نے، میرے نبی دا کوئی قصور نہ ہا۔ دوسری جگہ دوتے بیان کیتا وَيَقْتُلُونَ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حق، میرے نبی کو بغیر کئی قصور دے انہیں ظالم قتل کر جوڑے۔ انہیں نبی دا قصور صرف اتنا ہا، نبی نے صرف ایک گل بیان کی تھی، لوگوں جس خدا نے تو کو پیدا کیتے اس خدا دے سامنے اپنی جبین کو جھکاؤ۔ اللہ نے تو کو اشرف المخلوقات بنائے، اللہ نے تو کو زمین دی بادشاہ عطا کی تھی، اس 5 فٹ دے جسم دے اندر اللہ نے اکھ والا نور عطا کیتا، اللہ نے تو کو کن دی سماعت عطا کی تھی۔ زمین دے سارے ڈاکٹر تے طبیب کٹھے تھی ونجن، کن دا پردہ پھٹ گئے، اس پردے کو بڑھاون دی طاقت بھی کوئی نہیں رکھ دے۔ قربان تھی وہاں انبیاء دی عظمت دوتے، انہیں نبی نے سب کچھ برداشت کیتا۔ انبیاء کو
بخارے دوتے چیر دیتا گیا انبیاء کو پکڑ کے کنویں دے اندر سٹ دیتا گیا جو تو سارے سامنے توحید دی گل نہ کر جو تو اے گلا دی اسا اپنے آبا و اجداد دے دین کو چھوڑ کے تیری گل کو من گنوں نہ تھی سکدا مگر قربان تھی وہاں انبیاء دی عظمت دوتے انہیں آکھیا اللہ نے تو کو سچا کے اللہ نے سکو نبی بنا کے بھیجے اگر تسا ساری گل کو نہ منیا ساری نبوت رسالت دا اقرار نہ کیتا اگر اللہ دی توحید دا اقرار نہ کیتا لوگو یاد رکھا ہے دنیا دے اندر مادی اسباب آوے سن دنیا دے اندر مال بھی آوے سی دنیا دے اندر دولت بھی آوے سی تے کار تے کوٹی بھی موجود ہو سی مگر یاد رکھا ہے کامیابی اوہ مل سی جویں وقت نبی آکھ سی کامیابی تیری اور میری صرف اور صرف اللہ دے دین دے اندر ہے آخر دے اندر تے کو اور میں کو اللہ نے پیارا نبی عطا کیتے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف گنائے اللہ نے آپ کو آخری نبی بنایا ختم نبوت دا تاج بھی پوا کے بھیجا اے میرا پیارا نبی دنیا دے اندر ون ون کے دیکھ عرب والے لوگ کس طرح دی زندگی بسر پہ کرنن انہیں لوگوں کو کسی چیز دی تمیز نہیں لوگوں دے درمیان بہن تک دی انہیں کو تمیز نہیں اے میرا پیارا پیغمبر ون کے انہیں کو تبلیغ کر انہیں کو دین دسا انہیں کو دس جو دنیا دی کامیابی آخرت دی کامیابی اللہ دی توحید دے اندر اللہ دے سامنے جبین نیاز جھکاون دے اندر ہے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف گنائے آپ نے کوہ صفا دوتے کھڑے ہو کے لوگوں دے سامنے سب کنے پہلے اپنے آپ کو پیش کیتا اے میرے قریبی عزیزو اے میرے دوستو دیکھو میں توڑے اندر زندگی بسر کی تھی میں توڑے اندر وقت بسر کیتا میں توڑے اندر نشست و برخاست کی تھی توڑے نال میرا کھاون پیون تھیا توڑے نال میرا اٹھن باون تھیا توڑے اندر میرے معاملات تھین تو سمیں کو کیویں پاتے سارے دے سارے آکھن لگے یا محمد انت صادق الوامین اے محمد تو سچا بھی ہی میں تے امانت دار بھی ہی میں قربان تھی وہاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت دوتے آپ نے جڑولے امت دی رانمائی تے فوز بسعادت دارین دے متعلق بیان کیتا یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحون اے لوگو اللہ دی توحید دا اقرار کر گنو میں محمد مصطفیٰ آخری نبی بنا کے توری طرف بھیجا گیا تاکہ تو کو راہ ہدایت رضا قربان تھی وہاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت دوتے آپ نے جڑولے لفظ آکھا سب کنے پہلا پتھر مارن والا بھی آپ دا گھر دا بندہ ہا آکھن لگے یا محمد تبن لگا یا محمد اے محمد تیسا کو اس وقت سے کٹھا کیتا اسا بڑے مصروف لوگ آسے اسا دنیا دے اندر کاروبار دے اندر مشغول آسے تیسا کو اس وقت سے کٹھا کیتا آباؤ اجداد دے دین کو چھوڑ دوں تے تیری گل کو من گنوں نہ ہو سکدا قربان تھی وہاں جناب رسول اللہ دی عظمت دوتے آپ کو پتھر پہ لگ دے آپ دے رستے دوتے کانٹے پہ بچھین دے لیکن آپ نے اون تبلیغ کنے تے اون اللہ دی توحید کنے دستبرداری دا اعلان نہیں کیتا صرف وجہ کیا ہے جو اللہ نے میں کو اے پیغام دیتے میں اللہ دا پیغام انہیں لوگیں تک پہنچاونے انہیں لوگیں دی کامیابی اسی چیز دے اندر ہے لوگ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتحان گنن واسطے آ گئے ابو جہل میرے پاک پیغمبر دا وڈا دشمن ہے اے دشمن رسول ہے این دشمن نے ایک بدوی آئے بدوی کو آکھس جو ون ای محمد ابن عبداللہ دا ذرا امتحان گن ون کے انہیں کنے پوچھ جو تو اے دسا جو تو جو آدھی میں آخری نبی ہاں انہیں کنے کوئی امتحان گنے ہاں بدوی جناب رسول اللہ دی خدمت دے اندر آئے آکے آکھن لگے اے محمد ابن عبداللہ تو اپنے آپ کو آخری نبی تے سچا نبی آدھی جو میں ختم نبوت دا تاج پا کے آیا میں کو اے دسا میں تیرے کرے امتحان گنان چاہنا اس سامنے والے درخت کو آگ جو تیرا کلمہ پڑھیا اگر سامنے والا درخت تیرا کلمہ پڑھ گنے میں بدوی بھی تیرے اتے ایمان گننا سا قربان تھی وہاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اون بدوی کو آکے اے بدویا ون کے ای درخت کو میرا جو محمد رسول اللہ تے کو سرے نے بین اے بدوی قریب گئے درخت دے اور ون کے آکھن لگے محمد ابن عبداللہ تے کو سرے نہ پہ مسلمانوں اللہ نے تو کو ایسی عزت عظمت عطا کیتی ہے تو کو ایسا نبی عطا کیتے ایسا محمد الرسول اللہ تو کو عطا کیتے جس دے نال کوئی آدمی زمین دا مقابلہ نہیں کر سکتا قربان تھی وہاں اون بدوی نے ون کے محمد الرسول اللہ دا پیغام درخت کو دیتے علماء امت نے لکھے درخت زمین چیرے نہ ہویا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر پہنچ گئے
جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اون بدوی کو بھیجے اور بدوی نے ون کے اون درخت کو آکھے یاد رکھائے عقل دے نال اسلام کو نہ تلائے، دل اور دماغ تسلیم کرے یا نہ کرے، دماغ تسلیم نہیں کر سکتا جو درخت بھی ایویں زمین کو چیر کے محمد الرسول اللہ دی خدمت اقدس دے اندر آئے۔ علماء نے لکھے کہ جڑے ویلے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر آئے، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ان کو آکھے جو تو میری گواہی دے، او درخت بھی آدھا کھڑا ہاں، اے بدویا تو محمد الرسول اللہ دا امتحان گنن واسے آئی، یاد رکھ جو آخری نبی ہے میں بھی اس دی گواہی دینا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اللہ نے قرآن مقدس دے اندر فرمائے اے لوگو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اے لوگو تسا اگر محمد الرسول اللہ دی اتباع کرے سو تو تسا دنیا دے اندر بھی کامیاب، آخرت دی بڑی زندگی دے اندر بھی کامیاب تھی ویسو۔ یاد رکھا ہے میرے دوستو، جس آدمی نے زندگی بسر کی تھی دنیا دے اندر مال بھی کمایا تے کار تے کوٹھی تے دنیا دے اندر مال بھی بنایا، حلال دے نال مال کمایا ہس، حلال دوتے خرچ کیتا ہسی، محمد الرسول اللہ دی شریعت دوتے عمل کیتا ہسی، یاد رکھائے دنیا دے اندر بھی کامیاب تے آخرت دی بڑی زندگی دے اندر بھی کامیاب و کامران تھی ویسی۔ جس آدمی نے دنیا دے اندر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت کو پسے پوچھ سٹیا، اس دوتے عمل نہ کیتا، زمین دوتے باویں جتنی وڈی بادشاہت نال وقت بیا بسر کرندہ ہوئے، لیکن یاد رکھائے دنیا دے اندر بھی ناکامی ہو سی تے آخرت دی بڑی زندگی دے اندر بھی ناکام تے نامراد دی ویسی۔ قربان تھی وہاں حضرت بلال میرے پاک پیغمبر دا پیارا غلام ہے، میرے پاک پیغمبر دوتے ایمان گنے، فتبعونی دی صفت دوتے آکے تے محمد الرسول اللہ دے حد دوتے ہاتھ رکھے زی۔ قربان تھی وہاں حضرت بلال تیری عظمت دوتے چلتا زمین دوتے ہاں، مگر اس دے پیریں دی کھسکساٹ جنت دے اندر محمد مصطفیٰ خود سن کے آئے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی ہے، تمام حضرات نے اس دا واقعہ کئی مرتبہ سن چکن۔ ایکو ظالم نے پکڑے، اوے بلال تو سارے علاقے دے اندر راندی، علاقے دا چودری تمہیں ہاں، علاقے دا سردار تمہیں ہاں، علاقے دا وراد بھی تمہیں ہاں، تو میرے علاقے دے اندر راون دے بعد سارے بھتریجے دے دین دوتے ایمان گن نہیں، سارے آبا و اجداد کو تین جھٹلاون شروع کر دیتے۔ اوے بلال اگر تین محمد ابن عبداللہ دا کلمہ نہ چھوڑیا، یاد رکھ جو تیری جان دے ٹکڑے ٹکڑے کر دے سوں تکو زمین دوتے راون دے سوں۔ قربان تھیواں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے شاگردیں دوتے، قربان تھیواں ان جان اشاریں دوتے، قربان تھیواں محمد مصطفیٰ دی عظمت دوتے مر مٹن والے صحابہ دوتے۔ اے صحابی رسول آکھن لگے اے ظالموں تو میری جان دوتے ظلم تا کر سکتی، میری جان دوتے ستم تا کر سکتی، میری جان دے ٹکڑے ٹکڑے تا کر سکتی، میری جان کو زمین دوتو ختم کر کے تے زمین دے تلے دا پجا سکتی، مگر یاد رکھ جس زبان دے نال محمد مصطفیٰ دا کلمہ پڑھے اے زبان ٹکڑے ٹکڑے تا تھی سکتی ہے مگر محمد الرسول اللہ دا انکار نہیں کر سکتی۔ اے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آپ دی شان دا انکار نہیں کر سکتی۔ این ظالم کو آرام نہیں آیا، اس دے دل دی اگ نہیں بجھی۔ اے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے انہیں پیارے جان اشاریں دے اتے ظلم کو روا رکھی کھڑے، علاقے دے نوجوان شریریں دے ذمہ لائے۔ اے شریر نوجوانوں اے شخص سارے سامنے اسا سرداریں دے سامنے گفتگو کھڑا کریں دے، ساکو آدھے جو تواڈے آبا و اجداد جھوٹے ہن اے کیویں تھی سکدا، اسا اس گل کو برداشت نہیں سے کر سکتے، اسا حق کو حق بھی نہیں سے سن سکتے۔ این انسان دے گلے دے اندر تسا رسی پاؤ، ایکو مدین این مکہ دی تبدی ہوئی ریت دوتے ایکو لٹاؤ، ایکو گھسیٹو، ایکو تکلیف دو تاکہ ایکو پتہ چلے جو محمد ابن عبداللہ دے اتے کیویں ایمان گھنے۔ مگر قربان تھیواں اے صحابہ او لوگن جنہیں لوگیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوتے اپنے سارا کچھ قربان کر چھوڑیا ہا، ظالم حضرت جناب سیدنا بلال کو پکڑی کھڑن، اوے بلال یا تا نبی دا کلمہ چھوڑ دے تو یا تو سارے مکہ دے اندر بھی راندی تے سارا غلام بھی ہی ویں، اسا تے کو خرید کر کے
کے اتھا گھن آئے ہیں مگر تو سارے آبا و اجداد دے دین دی مخالفت کھڑا کریں دی شریریں دے ذمہ لینے حضرت بلال دے گلے دے اندر رسی پا کے ای مکہ دے گلے دے اندر آپ کو گسیٹ دے ودے مگر قربان تھی وہاں حضرت بلال تیری عظمت دوتے تیری شان دوتے اللہ نے تے کو ایسا مقام عطا کیتے جو حضرت بلال دوتے ایڈو ظلم کھڑے کریں دے ہن حضرت بلال دی زبانی چو لا الہ الا اللہ محمد الرسول اللہ پیا نکل دہا یاد رکھا ہے ایک صحابی رسول دا واقعہ نہیں بلکہ میرے پاک پیغمبر دے پیارے صحابہ کو جگہ جگہ دوتے لمحے لمحے دوتے قدم قدم دوتے تکلیفاں پہنچائیں میرا پیارا دوست اے ڈی جی خان دا رہن والا میرا بزرگ تے میرا بابا اے میرا پیارا بھائی اس گال کو یاد رکھی تو تے میں ایمان گنائے ہیں تے کو میں کو ایمان ملے اممہ دی گودی چو تے کو میں کو ایمان ملے ابا کنے تیرے میرے بچے کو ایمان ملے مسجد دے کاری کنے تے امام کنے تے علماء دی گال سن کے تیرا میرا اسلام دی خاطر کچھ نہیں لگا تیرا میرا ایمان دی خاطر کچھ نہیں لگیا قربان تھی وہاں نبی دے ان جانسار صحابہ دوتے کہ جڑے ایک طرف کنے ایمان گن کے آندے ہن دوسری طرف کنے ظالم تے بدبخت آپ کو پکڑ گن دے ہن حضرت ابو فقیہہ میرے پاک پیغمبر دا پیارا صحابی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر تھا یا رسول اللہ میں توڑے ہوتے ایمان گننا من چاہنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایڈو ایمان گننا ہے سامنے کنے ظالم نے آپ کو پکڑ کی دے اے ابو فقیہ ساری زمین دوتے رہ کے سارا مخالف تھی ونجے ایسا کوئی گل برداشت کوئی نہیں قربان تھی وہاں حضرت ابو فقیہ تیری عظمت دوتے جناب سیدنا ابو فقیہ رضی اللہ تعالی عنہ آپ آدن ظالمہ سب کچھ کر گزر میری جان اس واسطے تے کو برداشت کر سکتی ہے کوڑے برسا تب بھی برداشتن سارے ہوتے اگ سڑے تب بھی سا کو برداشت ہے مگر یاد رکھ محمد الرسول اللہ دا کلمہ نہیں سے چھوڑ سک دے ظالم نے ڈٹھے حضرت ابو فقیہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوتے ایمان گنامر دوتے ڈٹ گئے ظالم نے حکم کیتے حضرت ابو فقیہ کو پکڑ کے ای مکہ دی زمین دوتے لٹا دیتا گئے اے ابو فقیہ اے دسا جو محمد مصطفیٰ دا کلمہ چھڑے نہیں یا کوئی نہ قربان تھی وہاں حضرت ابو فقیہ دی شان دوتے آکھن لگے ظالمان سب کچھ کر گزر نبوت دا کلمہ نمی چھوڑ سکدا حضرت ابو فقیہ دے لفظ آکھن ہن ظالم بدبخت رے وڈا پتھر چاکے حضرت ابو فقیہ دے سینے دوتے رکھ دیتے مسلمانوں گالیاں کھنا آسان ہے این بیان کو سنن بھی آسان ہے مگر اسلام دی خاطر تکلیفاں برداشت کرن بڑا مشکلی بھی قربان تھی وہاں حضرت ابو فقیہ دوتے علماء امت نے لکھے جو حضرت ابو فقیہ دے سینے دوتے بدبخت نے پتھر رکھے مگر آپ دی زبان مبارک اون پتھر دے وزن کرنے بھی باروں نکل آئیے مگر زبان کرنے نکل دا پیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ نبوت دا کلمہ نہیں سے چھوڑ سکتے آدن عورتاں بڑیا صنف نازک ہونین تھوڑی جی انکو ترغیب دیون دے نال تھوڑا جی تشدد کرن دے نال بھی گالی من ونین مگر قربان تھی وہاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری صحابیہ دوتے اے او لوگ ہیں جنہیں ڈائریکٹ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے بہ کے ایمان کو قبول کیتے جناب سیدہ زنیرہ میرے پاک پیغمبر دی پیاری صحابیہ آپ میرے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوتے ایمان گناون دے بعد ظالم بدبخت نے حضرت زنیرہ کو پکڑ گی دے زنیرہ تو خاتون تھی کہ تے سارے علاقے دے اندر تو ساری مخالفت دے اندر تے سارے بتیں کو جھٹلاون دے اندر سارے آبا و اجداد دین کو جھٹلاون دی کوشش پئی کرے نہیں تو بھی ایمان محمد ابن عبداللہ دوتے گھن کے آئی اے زنیرہ یاد رکھ یا تو ساری زمین دوتے زندہ نہ راسیں یا اس سے کلمے کو چھوڑ دے سے قربان تھی وہاں زنیرہ تیری عظمت دوتے آکھن لگی جس اکھ دنال محمد الرسول اللہ دی زیارت کی تیئے او اکھ نکل تسک دیئے لیکن نبوت دا کلمہ نہیں چھوڑ سک دی
جس اکھ دے نال نبوت دی زیارت تھی ہے اے اکھ نکل سکتی ہے مگر انکار نہیں تھی سکتا ظالم نے ڈٹھے جو حضرت زنیرہ نے انکار کر دیتے آکھن لگے زنیرہ یاد رکھا کرتے نبوت دا کلمہ نہ چھوڑیا تو تے کو میں ٹکڑے ٹکڑے کر رہے ساں حضرت زنیرہ نے فرمایا کہ تو سب کچھ کر گزر مگر نبوت دی غلامی کو نہیں سے چھوڑ سکتے حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہ دے سامنے این بدبخت نے دو سلائیاں چاچن دوہیں سلائیں کو اگ دوتے رکھ دیتے اور آکھن لگے زنیرہ اگر تے نبوت دا کلمہ نہ چھوڑیا یاد رکھ جو میں تیرے اکھیں دے اندر انہیں دوہیں سلائیں کو گھسا دے ساں قربان تھی وہاں نبوت دی پیاری صحابیہ دوتے قربان تھی وہاں حضرت زنیرہ تیری عظمت دوتے تیری شان دوتے فرماون لگی ظالمہ سب کچھ کر گزر مگر نبوت دا کلمہ نہیں سے جوڑ سکتے بدبخت نے حضرت زنیرہ دے سامنے دو سلائیاں گرم کیتن اولے انہیں کو گرم چاہ کے حضرت زنیرہ دے اکھی چپا دیتن تے زبان کرنے کلمہ بیٹا سندا لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے میرے پاک پیغمبر دے پیارے صحابہ ہیں اور انہیں صحابہ نے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خاطر ہر قربانی کو روا رکھے لوگو زمین دوتے اساں فلاح دا راستہ ڈٹھے تو محمد الرسول اللہ دی غلامی دے اندر ڈٹھے اساں اگر اے سمجھے اگر کوئی آدمی زمین دوتے مخلص ہے اس دا نام محمد مصطفیٰ ہے جو اس کرنے پہلے کسی آدمی نے انسانیت دی فلاح دے متعلق کوئی گل نہیں کی تھی ہر آدمی زمین دا سردار بندا ہر آدمی دوسریاں گلنا کرندا مگر ہک نبی ہے جڑا آدھا کھڑے اے لوگو لا الہ الا اللہ پڑھ گنو تسا کامیاب تھی ویسو اس واسطے ساری زندگی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوتے قربان ہے اپنے بچے قربان کیتے اپنے خیش و اقارب قربان کیتے دوست و احباب قربان کیتے مگر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی غلامی کو نہیں چھوڑیا اس واسطے جو غلامی دا جڑا مقام تے جڑی عزت جناب رسول اللہ نے دسی ہے او زمین دوتے کئی انسان نے نہیں دسی میرا دوستا میرا اعلان ہے اگر تیری میری زندگی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی غلامی دے اندر گزر گئی یاد رکھی زمین دوتے ساکو ناکام کوئی نہیں کر سکتا تو سڈے میرا پیارا عزیز جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آکے لوگوں کو تبلیغ کی ہے اور ایسا پیارا محمد مصطفیٰ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ حالت ایمان اچنہن آپ نبی صلی اللہ علیہ وسلم نے مکہ کنے مدینہ ہجرت فرمائیے آپ کو لوگیں ونڈے سے عبداللہ ابن سلام ایک شخص ایسا بھی آگئے جڑا آدھے جو میں آخری نبی ہاں عبداللہ ابن سلام تو یہودیاں دا بڑا عالمی میں بڑا کتابیں دا مطالعہ رکھ دی تو چل اور چل کے جناب محمد ابن عبداللہ دنال گفتگو کر انہیں دنال مکالمہ کر دلیل سن اگر محسوس سیوے جو واقعی سچا نبی ہے تو واللہ سے عزت ایمان گھننا سوں وگرنہ ایمان نہ گھننا سوں حضرت عبداللہ ابن سلام دی زبانی سنو میرے دوستو حضرت عبداللہ ابن سلام فرمائے میں اپنی مجلس دے اندر موجود لوگ میرے پاس آئیں جو عبداللہ ابن سلام مکہ کنے ایک شخص ایسا بھی ہے جڑا دے جو میں آخری نبی ہاں تسا میرے اتے ایمان گنو اللہ دی توحید دا اقرار ودا کریں دے عبداللہ ابن سلام تسا نال چلو ہاں بن کے اندے نال گفتگو کرو حضرت عبداللہ ابن سلام فرمائن میں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر تیا حالت اسلام دے اندر کوئی نہیں آدن جو میں جڑے ویلے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو مجلس دے اندر ڈٹھے میں آپ دے چہرے کو دیکھ کے سمجھ گیا فلما استبنت وجہو عرفت ان وجہو لیس بوجہ الکذاب لوگوں میں محمد مصطفیٰ دے چہرے انور کو ڈٹھے محسوس کر گیا جو واقعی سچا نبی ہے حالی حالی اس نبی نے حضرت عبداللہ ابن سلام دنال گفتگو نہیں کی تھی
گفتگو کنے پہلے جناب حضرت عبداللہ ابن سلام نے جڑے ویلے زیارت کی تھی فرمینن میں صرف یہ چہرے کو دیکھ کے مسلمان تھی گیا جو سچے آدمی دا چہرہ ہے۔ حضرت ابو رافع حالت اسلام دے اندر نہیں، لوگیں حضرت ابو رافع کو سجدے، اے ابو رافع تو ساڑے پاس آ، محمد ابن عبداللہ نے نواں ایک مسئلہ کھڑا کر لیتے، انہیں دے نال ون کے گفتگو کر، جو اگر تو کو دنیا چاہی دیئے دنیا دیون واسطے تیار، اگر تو کو مال چاہی دے مال دیون واسطے تیار، اگر کہیں خوبصورت عورت دا رشتہ چاہی دے او بھی تو کو کرا دیون واسطے تیار ہیں، لیکن تسا ساڑے آبا و اجداد دے دین کو نہ جھٹلاؤ۔ حضرت ابو رافع فرمینن کہ میں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر میں اے پیغام چاہ کے وینا پیا، حالت اسلام دے اندر نہیں۔ حضرت ابو رافع فرمینن کہ میں کو مکہ والے لوگیں نے آکھے ابو رافع ون کے محمد مصطفیٰ دے نال گال کر، اگر تے کو دنیا چاہی دیئے او بھی تے کو دیون واسطے تیار، اگر تے کو مال چاہی دے او بھی دیون واسطے اسا تیار ہیں، مگر سارے آبا و اجداد دے دین کو نہ جھٹلا، قربان تھی وہاں۔ حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ فرمینن فلما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم الکی فی قلبی الاسلام، میں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر تھیا، میں ڈٹھے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سامنے تشریف فرماہن، میری نظر اس مہتاب رسالت دے چہرے دوتے پئیے، فوراً میرے دل دے اندر اسلام آگئے۔ ابو رافع اے محمد الرسول اللہ واقعی سچا نبی ہے، اس دوتے ایمان گننا، لوگیں صرف جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چہرہ دیکھ کے ایمان گننا ہے، اور تے کو اور میں کو ایمان اسلام مل گئے اس محبت دنال کہ والد مسلمان ہا، اس عظمت دنال اممہ مسلمان ہے، انہیں لوگیں کنے ون کے پوچھ جنہیں لوگیں اسلام دی خاطر طرح طرح جہاں قربانیاں برداشت کی تیاں، ایسا سچا نبی تے کو اور میں کو ملے، اس نبی نے تیری اور میرے واسطے وعدہ کیتے ایک چیز دا کہ اگر اے انسان تو صرف اور صرف میری شریعت دوتے عمل کرچا، تیری دنیا بھی کامیاب تھی ویسی، آخرت دی بڑی زندگی بھی کامیاب و کامران تھی ویسی۔ حضرت مولانا تشریف گنن، دعا ہے اللہ تبارک و تعالی تواڈے سامنے چند ٹوٹے پھوٹے الفاظ پیش کیتن، اپنی بارگاہ دے اندر قبول فرماوے، تواڈے آمن کو قبول فرماوے، سارے انہیں الفاظ کو اپنی بارگاہ دے اندر قبول فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔